بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو اج پھر تہاڈے واسطے ماشاءاللہ ایک بہت ہی پیارا تے ماشاءاللہ بہت آؤٹ کلاس ویٹ دی ویڈیو لے کے آئے ہیں جی۔ ماشاءاللہ جی اج حاجی صاحب خود چوائی کیتی جی اس گاں دی، تے مزید انشاءاللہ تفصیل بھی دیاں دے۔ اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سالم میں کرے جی۔ کسے دوست کسے بھائی نو کوئی جانور ساڈے فارم تو، ساڈے چینل تو، ساڈے فیس بک پیج تو پسند آوے رابطہ کر سکدا ہے۔ رابطہ نمبر دوستو سکرین تے دے دیتے ہیں جی۔ ایک ٹیل نار دا نمبر ہے، ایک جیز دا نمبر ہے دوستو۔ کوئی دوست کوئی بھائی جڑا رابطہ کرنا چاہے رابطہ کر سکدا ہے دوستو۔ گاں سوئی ہے، دوسرا سوا منہ چ چھ دندے تھلے دے وچھا جی۔ ماشاءاللہ دی چوائی دی ویڈیو مکمل لان دے دکھان دے۔ باقی اپنا جڑا دوست مرضی دو ٹائم تین ٹائم چار ٹائم آ کے چوائی کرے، چیک کرے، تھان شان انشاءاللہ کلیئر ہون دے۔ بے عیب جانور ہے ماشاءاللہ۔ باقی دوستو وڈی گاں ہے، قد آور جانور ہے ماشاءاللہ جی۔ اللہ پاک دی زندگی کرے، اللہ دے سالم میں کرے جی۔ کسے دوست نو پسند ہوئے دوستو رابطہ نمبر دے دیتے ہیں سکرین تے، دوست رابطہ کر سکدے جی۔ السلام علیکم دوستو۔ ماشاء اللہ دو تھان چوئے دے بیٹھ دے ماشاء اللہ۔ نکا نکیا بالٹیاں لے کے آئے، انہیں ڈرم بھرنا سی گاں
چھ چوائیاں کتنی